علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل انما اعظکم بواحدہ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں، بڑی سعادت دے لمحات نے جو اسی اللہ دے کر مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ اپنی رحمت دے نال ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ ماشاءاللہ میرے تو قبل تسی احباب برادری مکرم خطیب اسلام حضرت مولانا حافظ منیب الرحمن راسخ حفظہ اللہ تعالی بڑا ناصحانہ عالمانہ خطاب سماعت فرما رہے سو۔ دعا کرو اللہ تعالی کتاب و سنت دیاں باتاں سن سنا کے سمجھ کے سانو سب نو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ خالق کائنات دے بے شمار احسانات نے، انہاں دے وچوں ایک بہت بڑا احسان ہے کہ اس خالق و مالک نے سانو دو جاناں دے وچوں پیدا فرمایا، ایک ماں ہے اور ایک باپ ہے۔ اتنا بڑا اس خالق و مالک دا احسان ہے کہ اگر کسی شخص دے اوپر اے احسان مالک دا نہ ہوئے، جدی پیدائش دے اندر کوئی تیسرا شامل ہو جائے تو وہ شخص معاشرے دے اندر سر چک کے جین جوگا نہیں رہنا۔ بڑے پیدا ہون والے ایسے بھی پیدا ہوئے شروع چ ٹھیک سی کہ جنہاں نو ولادت تو فوری بعد کسے روڑی تے سٹ دیتا گیا، کسے گندے نالے چ سٹ دیتا گیا، بچے نو پیدا ہون تو بعد کسی جنگل ویرانے اور بیابانے چ سٹ دیتا گیا۔ ایسے واقعات سنے نہیں کریں، ایکو کٹ رکھے کہ بچہ پیدا ہوئے اور انہوں لاوارس کر کے سٹ دیتا گیا۔ ایسے لاوارس بچے نو اگر کوئی اٹھا بھی لوے، ایدی ویلفیئر نے ایک الگ یونٹ بنایا لاوارس بچیاں دی پرورش دا۔ وہ اٹھا بھی لین، اس بچے نو پالن، او دی پرورش کرن، او دی تعلیم دا، او دی تربیت دا انتظام کرن، اور وہ بچہ جوان ہو جائے، شناختی کارڈ بنن دا مرحلہ آئے نا تو نادرہ والے پوچھن گے تیرا نام کی ہے، وہ اپنا نام دسے گا جو بھی ادھر رکھیا گیا، وہ پوچھن گے تیرے باپ دا کی نام ہے، تو ایدہ سر شرم نہ چک جائے گا کہ میں کی دسا میرا باپ کون ہے۔ کی ایسی مجبوری سی کہ میرے باپ نے مینو
اپنی نسبت اور میرے نام دے نال اپنے نام دی ولدیت نہیں دیتی. میری ماں دا کردار مشکوک ہے یا حالات ایسے سن کہ جنہ دی وجہ تو مینوں لاوارث کر کے سٹ دیتا گیا. سانو کوئی نام پوچھے نا تے بڑی خوشی نال اپنا نام دسنے. اگر کوئی باپ دا نام پوچھے تے بڑے فخر نال دسنے ہیں کہ اے شخص ہی میرا باپ ہے. اتنا یقین ہے، اتنا اعتماد ہے اپنے باپ دے باپ ہون تے، اتنا یقین ہے اور اپنی ماں دے امانت دار ہون تے. میں گل غیرت دی کرن لگا، ذرا اپنی غیرت بلند رکھ کے میری بات نو سننا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. توجہ رہے گی نا نشان. اس بات کا اتنا یقین ہے کیونکہ میرا باپ غیرت والا، میری ماں بھی غیرت والی، باپ بھی خاندانی اور ماں بھی خاندانی، اور جڑی میری ماں ہے وہ میرے باپ دی امانت وچ خیانت نہیں سی کرن والی. اس واسطے مینوں اتنا یقین ہے کہ اے شخصیت ہی میرا باپ. تو اے اللہ دا بہت بڑا احسان ہے. ہن انہاں دوواں جاناں دے ذریعے پیدا ہو کے بچہ دنیا 'چ آیا. آن والے بچے واسطے فوری طور تے قاری صاحب آگے، مولانا صاحب آگے، انہوں نے آ کے سجے کان وچ اذان بولو. اذان لگدا مینوں بھی ہن دینی پینی. کی خیال جی اذان دئیے کم تاکہ شروع تو شروع ہو جائے. کیوں جی ہن اذان دی لوڑ ہے کہ نہیں؟ سجے کان وچ اذان اور کھبے وچ تکبیر. اقامت دے او کلمات جڑے نماز تو پہلے ادا کیتے جاندے نا، ادا مقصد یہ ہے کہ آن والے مہمان نو آندیاں ہی سب تو بنیادی پیغام سنا دیتا جائے، پہنچا دیتا جائے. ایک کوئی گل ہے سجے کان وچ وی تے کھبے کان وچ وی دو دو واری دہرا کے تکرار دے نال اے دنیا چ آن والے اے اذان اس بات دی مبارک ہے کہ جنہ دے گھر آئے ہیں وہ اللہ تے رسول دے منن والے نے، اور اس پاکیزہ نظام دے ذریعے تو دنیا چ آیا ہے کہ جڑا نظام اللہ تے دے رسول نے ساڈے تک پہنچایا ہے، اور او دو ہی نے، دوواں دے ذریعے تو دنیا چ آیا ہے. تیری جان وچ رڑا نہیں، ملاوٹ نہیں. اس بات دی مبارک ہوئے تو دوواں دا بن کے دنیا چ آیا ہے. ایک ماں ہے، ایک باپ ہے. ہن اگاں دھیان رکھیں، اگاں بھی دو ہی نے، اگاں بھی دو ہی نے. اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد الرسول اللہ. آن والے جی میں دوواں دے ذریعے دنیا چ آئے، اگاں بھی دو ہی نے، ایک الہ ایک رہنما ہے. اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد الرسول اللہ. سجے کان وچ بھی کھبے وچ بھی دو دو بری ایک ہی پیغام دے دیتا گیا. سونیا جویں تیری جان وچ دو نے، ایویں تیرے ایمان وچ بھی دو نے. آواز دی چس کوئی نہیں استاد جی، آواز نا بے سوادی جی. پہلے سو ٹھیک سی، جان وچ بھی دو اور ایمان وچ بھی، جان وچ بھی دو تے ایمان وچ بھی دو. دو ہی نہیں، دوواں دیا اگامی دوواں دا بن کے رہی. جان میں ایک ماں ہے، ایک باپ ہے. ایمان میں ایک الہ ہے، ایک رہنما ہے. الہ کو پوجنا ہے، رہنما سے پوچھنا ہے. الہ کو پوجئے، رہنما سے پوچھئے. انہاں دوواں نو کافی سمجھ لے، زندگی چ کسی تیسرے دی لوڑ رہنی نہیں. حضرات آؤ ذرا ایکو بعد والی بے شک ختم کر دیو. آواز سادی اور ٹھوس ہوئے لیکن آواز بڑی صاف اور بڑی سمجھ آن والی ہوئے، ایک ایک لفظ دی سمجھ. جزاک اللہ، بڑی توجہ. اے بعد والا بھی سب کچھ بند، ایک بڑی بالکل ٹھوس سادی. جزاک اللہ. ہن تھوڑی جی آواز کھولے آ جائے تے باریک رکھیا. دو ہی نے. ہن ذرا توجہ رکھنا، خالق کائنات نے گل منڈوں شروع کی تھی. آغاز انسان دی ابتدا،
مڈ بجن لگے ہیں اور میرا مالک خالق کائنات قرآن کریم حضرات اس سارا منظرنامہ ساڑھے سامنے بیان کر رہے ہیں عرش والا رب فرما رہے ہیں ان گل مڈوں شروع کرنے لگے ہیں ذرا پوری توجہ اور محبت دینا فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا فرمایا اے کائنات دے لوگوں اس رب کو ڈرن والے بن جاؤ کیڑا رب جنہیں تانوں ایک جان چو پیدا کیتا پھر او دے وچوں او دا جوڑا او دی بیوی نو پیدا کیتا وہ خلق منہا زوجا ایدی بیوی نو بنائے وبث منہما رجالا کثیرا ونساء پھر دے وچوں اس جوڑے دے وچوں بڑے مرد بنائے بڑیاں عورتاں بنائیاں اگے انہاں دے جوڑے بنا دیتے میں قربان جاواں ایک ایک جوڑے دے وچوں تانوں پیدا کیتا ہے ایک جوڑے دے وچوں مینوں پیدا کیتا ہے کتنا پاکیزہ نظام ہے کتنیاں غیرتاں والا نظام ہے کتنیاں شرما والا نظام ہے کتنا پاکیزہ تے حیاواں والا نظام میں قربان جاواں خالق کائنات نے پیدا کر کے گئے انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم سبحان اللہ دل لگاؤ قرآن کریم دے نال فرمایا ویکھ میں کتنے پاکیزہ نظام دے ذریعے ایک جوڑے دے وچوں تینوں پیدا کیتا ہے حضرت انسان اور یہ جوڑا بھی تیری زندگی دے اندر ایسا عظمتاں والا یہ جوڑا بھی تیرے واسطے ایسیاں شاناں والا ایسیاں برکتاں والا میں قربان جاواں پھر حق دسے فرمایا اے انسان بڑے دھیان دے نال انہاں حقوق نو ادا کرنے اور حق کی نے خالق کائنات دے حقوق دسن دی ترتیب کی ہے پوری توجہ رکھنا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ سونیا تیرے رب دا فیصلہ آ رہا ہے عرشاں والے دا فیصلہ کہ فیصلہ کی اللہ تعبدوا إِلَّا إِيَّاهُ اے کائنات دے لوگوں اللہ کلے دی عبادت کرے آجے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور والدین دے نال نیکی کرے آجے ماپیاں دے نال حسن سلوک کرے آجے اور پوری ذرا توجہ کرنا ترتیب ویکھے آجے حق دسے جا رہے ہیں فرمایا پہلا حق او دے جنہیں پیدا کیتا ہے پیدا کرنے والا کو ثم انشأناه خلقا آخر اے خلقا آخر فتبارک اللہ احسن الخالقین سبحان اللہ میں قربان جاواں قرآن کریم حضرت انسان دی تخلیق دے مرحلہ در مرحلہ حضرات نا مراحل دا ذکر کر رہے ہیں فرمایا مٹی دے چند ذریاں چوں پانی دا قطرہ توجہ قرآن وال مٹی دے چند ذریاں تو پانی دا قطرہ پانی دے قطرے چوں گاڑا خون گاڑے خون چوں گوشت دا لوتھڑا گوشت دے لوتھڑے چوں ہڈیاں پھر دوبارہ ان ہڈیاں دے اتے گوشت چڑھائے ثم انشأناه خلقا آخر اور میں قربان جاواں کتے میرا مالک انجلان کر دے وَإِن قُلْتُمْ فِي رَيْبٍ مِّنَ الْبَعْثِ فَإِنَّا خَلَقْنَاكُم مِّن تُرَابٍ ثُمَّ مِن نُّطْفَةٍ ثُمَّ مِنْ عَلَقَةٍ ثُمَّ مِن مُّضْغَةٍ مُّخَلَّقَةٍ وَغَيْرِ مُخَلَّقَةٍ لِنُبَيِّنَ لَكُمْ وَنُقِرُّ فِي الْأَرْحَامِ مَا نَشَاءُ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى ثُمَّ
نخرجکم طفلا ماں دے پیٹوں ثم نخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ومنکم من یتوفا ومنکم من يرد الى ارض للعمر لكي لا يعلم من بعد علم شيئا وترى الارض حامدة واذا انزلنا عليها الماء اهتزت وربت وانبتت من كل زوج بهيج سبحان اللہ میں قربان جاواں جے دل لگاؤ قرآن کریم دے نال رات دی سمجھ بھی آئے دل روشن بھی ہو جان سینے منور بھی ہو جان زندگیاں بدل جان قرآن قرآن ہے اور میں قربان جاواں قرآن کریم دیاں بولیاں ترجمہ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میرے بزرگاں نے ترجمہ کرنا قرآن دیاں اینا آیات دا اوے مٹی کولوں پانی بنیو پھر جوکتے جوکوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری شکل کڑی جلوٹی پھر بچہ بن کے جگتے آئیو تے تو بنی پھرے لنگوٹی وہ شیر جوانا مڑ بڑڑا ہوئیو نہ ڈر سکیں بن سوٹی اور جو سکھیا سب پھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی اور دنیا تے ضائع کر لئیو عارف رب عقبہ کرے نہ کھوٹی بنان والا کون پیدا کرن والا بولو کون میں قربان جاواں بنایا ہے حضرت انسان دی تخلیق دا ذکر کر کے نال اپنیاں وڈیائیاں کر دے پیا او عظمتاں والی ذات جنہیں انسان نو خلق کیتا ہے انسان نو پیدا کیتا فتبارک اللہ احسن الخالقین فرمایا اور رب جے پیدا کرن والا بہترین تخلیق فرمان والا سب تو احسن خالق او جے رب کتے اعلان کر رہے ہیں حضرت انسان دی ولادت دا ذکر کر کے نال اپنیاں بڑائیاں بیان کر رہے فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم قرآن پاک دل لگاؤ حضرات بڑی محبت دینا حضرت انسان دی تخلیق دا ذکر ہے اللہ اپنی تعریفاں پہ کر دے اللہ دا شاہکاری ایسا ہے اللہ دی قدرت دا شاہکاری ایسا ہے حضرت انسان پیدا کرنے والا اللہ فرمایا جنہیں بنایا ہے وہ دا سب تو پہلا حق کے کہ حق کیے اللہ تعبدو اللہ ایہ سونیا اے سر کٹے آتے جائے پر اللہ تو علاوہ کسی دے سامنے چکنا گوارا نہ کرے اے سر کٹے آ جائے غیر اللہ دی چوکھٹے نہ چکے اے رب دا حق اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی ہاتھ بن کے کھلونا اے قیام عبادت رکوع عبادت چکنا عبادت سونیا سجدہ عبادت دعا عبادت صدا عبادت مشکل کشائیاں واسطے پکارنا عبادت حاجت روائیاں واسطے پکارنا عبادت پتر منگن لئی پکارنا عبادت شفاواں منگن لئی پکار عبادت بارشاں منگن لئی پکار عبادت عزت دا سوال عبادت رحمت برکت دا سوال عبادت نظر و نیاز عبادت کج کے بولو ہر قسم دی عبادت دے لائق کلا اے مسجد گون جائے مسجد دے در و دیوار گواہ بن جان ہواواں تے فضاواں گواہ بن جان ہر قسم دی عبادت دے لائق کلا
فرمایا ایویں بھول کے بھی کسے نو نہ پکاری میرے تو علاوہ جنوں بھی پکارے گا او دی حقیقت میں رب آپ ہی دس دینا فرمایا یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وان يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب وما قدر اللہ حق قدرہ فرمایا جنہوں بھی میرے کے علاوہ پکارے گا من دون اللہ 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 نبی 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 اللہ نہیں اللہ نبی نہیں ولی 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 اللہ نہیں اللہ ولی نہیں سارے اللہ تو علاوہ نے اللہ کلہ ہے نبی اللہ تو علاوہ ولی اللہ تو علاوہ بزرگ اللہ تو علاوہ پیر فقیر یہ سب اللہ تو علاوہ نے فرمایا اللہ تو علاوہ جنوں بھی پکارے گا میں رب آپ ہی دسنا پیا فرمایا یہ سارے رل کے ایک مکھی بھی بنا سکتے لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له یہ سارے رل جان ایک مکھی نہیں بنا سکتے اس تو اگلی گل اس تو بھی بڑی ہے مکھی بنانا تے بڑی دور دی گل ہے فرمایا ایک دسترخوان لگیا ہوئے او دے اوتے کھانے پے ہون او دے اوتے مٹھیائیاں پیاں ہون او دے اوتے قورمے او دے اوتے چورمے او دے اوتے کھیر او دے اوتے کسٹرڈ بڑائی کچھ ہے مٹھی انشاءاللہ وہ دے ہوتے جناب بڑے رنگا رنگ دے کھانے بڑیاں بڑیاں آلہ ڈشاں پئیاں ہون ہوتے جناب سٹیم روسٹ ہوئے ہوتے بیف تے مٹن کڑائیاں ہون فرمایا یہ سارے کرنیاں پرنیاں والے سارے جبیاں تے دستاراں والے سارے پکڑیاں تے تسبیاں والے سارے بڑے بڑے دعوے کرن والے ڈبیاں تارن دے دعوے اور جناب بگڑیاں بنان دے دعوے ٹوٹیاں نو جوڑن دے دعوے اور جڑیاں نو ٹوٹن دے دعوے حضرات اے ہیٹھلی اتے کرن دے دعوے اتلی تھلڑے تھلے کرن دے دعوے اے کرن والے سارے آ جان دسترخوان تے بہ جان روٹی کھان لگن تے ایک مکھی آ جائے اے نہ پیراں اے نہ فقیراں اے نہ بزرگاں اے نہ ولیاں اے نہ پوری کائنات دے بڑے تو بڑے لوگاں دے سامنے جنہاں نو اللہ تو علاوہ پکاریا جاندا ہے مکھی انہاں دے اگے پئے ہوئے کھانے دے وچوں اپنے منہ دے قدر ایک ذرہ کھانے دا چوک کے لے جائے یہ سارے کرنیاں پرنیاں والے بیٹھے ہون وَإِن يَسْلُبُهُمُ الذُّبَابُ شَيْئًا مکھی کنا کو چک سکتی ہے شَيْئًا وَشَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ مِنْهُ یہ سارے رل جان مکھی دے منہ دے وچوں اپنے کھانے دا ذرہ واپس کھو سکدے پتر کی بن گیا ہے توجہ ہے جو ماشاءاللہ بس بھوک نکل گئی فرمایا مکھی بنانا تے دور دی گل ہے مکھی نہ دے کھانے دا ذرہ چک کے لے جے رل کے واپس کھو سکدے لا یستنقذوہ منہ اصل گل پتہ کی ہے ضعف الطالب والمطلوب جڑا منگتا ہے جڑا طالب ہے جڑا جناب ضرورت مند ہے او تے ہوندا ہی کمزور ہے پر ایڈا چلا تے کمل ہے جدے کولوں جا کے منگدا پیا او بھی کمزور ہے اسی یہی تے دعوت دینے اوے کمزوراں کولوں نہیں منگیدا اوے بھوکیاں کولوں نہیں منگیدا اوے محتاجاں کولوں نہیں منگیدا اوے فقیراں کولوں نہیں منگیدا اوے کمزوراں کولوں نہ منگیا کر جے منگنا ہی تے شاہ زور کولوں منگ اللہ کولوں منگ چاکا کا دائی اوتھے کاٹا کا دائی اللہ کولوں منگ سنگ نہیں اللہ کولوں منگ ہور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ اللہ کو اور مانگ رہنی دے ایمیں پرونیاں نو زامت دینے دی گال ہے نعرے جوگے تے آئی نہیں بچارے اللہ تو آڑا بہنا قبول فرمائے جزاک اللہ اللہ برکت دے بس تو سینہ سنی جایا جا
اچھا اللہ اے خدا گاج کے درہ گاج اے خدا اللہ تو آڈے جذبے قبول فرمائے اللہ دی قسمیں وہ سوندہ جے پیا وے انج تسی منوں نہیں سن رہے جی میں او ایس ویلے سانو سن دے ہر ویلے ہی سن دے پہ ہر ویلے ہی ویندہ جے پیا او نورادی کرن واسطے میں قربان جاما اور مانگ اللہ کوڑوں اور مانگ پر اور تو نہ مانگ کمزور عقل والیا کمزور تو نہ مانگ اور بورے والا دے روشن ضمیروں پوری توجہ انشاءاللہ سینے ٹھال جان منگن والا ویکھو لوگو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے منگن والا ویکھو لوگو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے 2 3 5 2 3 5 کسے 4 تو نہ مانگ کمزور عقل والیا کمزور تو نہ مانگ وہ دے در تے آ جا جڑا سارے دیاں سن دئی پیا جڑا سب دیاں لوڑاں پوریاں کر دے میں قربان جاواں اس خالق و مالک دا در رات پوری کائنات اس در سے چکی نظر آئے گی انبیاء اس در دے سوالی اولیاء اس در دے فقیر سنو فرمایا جنہوں میرے تو علاوہ پکاریں گا پہلی گالے میں لا یسمعو دعاءکم وہ تو آڑی پکار سن سکدے ہی نہیں میں تیرا رب کہہ رہا لا یسمع دعاکم ولو سمعوا اگر سن بھی لین ولو سمعوا یعنی اللہ سنا بھی دوے مستجابوا لکم وہ تینو جواب دین جوگے نہیں تیریاں لوڑا پوریاں کرن جوگے نہیں تیریاں مشکل کشائیاں جوگے نہیں تیریاں حاجت روائیاں جوگے نہیں ویوم القیامت یکفرون بشرککم ولا ينبئك مثل خبير اس اللہ خبیر تو بہتر تینوں کون خبران دس سکتا ہے اللہ تو بہتر تینوں کون متنبع کر سکتا ہے روز قیامت انہا سارے ہاتھ کھڑے کر جانے نہیں اللہ اساں کدوں کیا سی کہ انہا لوگانوں کہ تسی منوں اللہ تو علاوہ اللہ دے مقابلے تے داتا منو اللہ اساتے نہیں سی کیا کہ منوں کرنیاں پرنیاں والا منو اللہ اساتے نہیں سی کیا کہ سانوں ڈبیاں تارن والا منو فرمایا روز قیامت تو آڈے شرک تو انکاری ہو جانگے آج تسی اینا تو انکاری ہوگے اللہ کلے دی چوکھٹ تے آ جاؤ وہ انتظار کر رہے آجے وہ تے سندہ جے پیا وہ تے مندہ جے پیا وہ تے چوڑیاں پردہ جے پیا جدے درد فقیر اللہ دے نبی نے اللہ دی قسمت اللہ دی قسم اے نبیاں دی عظمت نبی اللہ دے درد فقیر اے نبیاں دی شان نبی اللہ دے درد محتاج اے ولیاں دی شان ولی اللہ دے درد منگتے پیر اللہ دے درد منگتے بڑے بڑے اہل علم اللہ دے بندے متقی اولیاء اللہ دے درد فقیر نے پوری کائنات اللہ دے درد فقیر اے انسانہ دی عظمت اے رب دی شان وے اللہ کلا غنی نبیاں دی شان نبی اللہ دے فقیر نے اللہ دی شان اللہ کلا غنی کلا ایک کو میں قربان جاواں وہ داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے وہ ناٹ والے وہ بیدار ہو کے جناب تیار ہو کے اللہ دی توحید دے اشعار دلان دے تہ خانے آج بٹھانا پوری توجہ وہ داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ بھر دے غنی میرا اللہ بھر دے وہ سب دیاں جولیاں
दाता एक ते मंगते लखां दियां टोलियां मौला तेरी शान नू वेखां खांदा कुल जहान नू वेखां मौला तेरी शान नू वेखां खांदा कुल जहान नू वेखां ओए कल्ला मेरा अल्लाह सुन दे सब दियां बोलियां दाता एक ते मंगते लखां दियां टोलियां फरमाया जा आजमा भी ले जा चेक कर भी ले और चैलेंज दे दिता है रब्बे कायनात का चैलेंज अल्लाहुल्लज़ी खलक़कुम सुम्मा रज़क़कुम सुम्मा युमीतुकुम सुम्मा युहयीकुम हल मिन शुरकाइकुम मन यफ़अलु मिन ज़ालिकुम मिन शै फरमाया जिन्हों भी मेरे तो इलावा पुकार दे हो ले आओ किसी दा नाम ते लो किसी ने मेरे नाल रल के या मेरे तो इलावा अपने तौर ते जमीन दा चप्पा ही बनाया होए बदली दा टुकड़ा बना के टंग दिता होए किसी दा नाम ते लो सूरज बनाया होए चंद बनाया होए कोई सितारा बना के लटका दिता होए और किसी बूटा उगाया होए किसी फल लगाया होए किसी फूल उगाया होए और किसी पत्ता ही बनाया होए और किसी मक्खी बनाई होए ओदा नाम ते लो मैं यफ़अलु मिन ज़ालिकुम मिन शै अल्लाह दा चैलेंज किसी चीज बनाई होए किसी मच्छर ही बनाया ओदा नाम लो फरमाया किसी खजूर खाते ना खजूर एदी विच गिटक दे उत्ते ना एक बारीक जी छिल्ली है चिट्टे रंग दी ना गिटक दे उत्ते बारीक जी छिल्ली ये धागा जिहा इनू कुरान कहंदा है कितमीर मा यमलिकून मिन फरमाया किसे खजूर दी गिटक दी बारीक जी छिल्ली बनाई है ओदा भी नाम लवो पूरी कायनात दा चक्कर लगाओ लब लब के मेरा शरीक मेरा साजी मेरा भाईवाल मेरा हेल्पर मेरा मददगार मेरा पार्टनर लब लब के थक जाओगे हार के जिस नतीजे ते पहुंचोगे वो नतीजा मैं रब पहलू ही दस देना फिर कह उठोगे सुबहानहू व तआला जिड्डा को ताल आए ना उंज कहो सुभान अल्लाह सुभानहू व तआला अम्मा युशरिकून ओ पाक शरीकां तो पाक भाईवालां तो पाक कमियां तो पाक नक्सां तो पाक ऐबां तो पाक मैं कुर्बान जावां मैं किस रंग दे नाल उस रब दी तौहीद सुनावां सोहणे ओदा हक है जे ओदे तो इलावा किसी दी चौखट ते अपनी जबीन नियाज नू खम ना करी अपनी पेशानी ना झुकाई झुकना नहीं सजदा नहीं करना हर किस्म दी इबादत दे लायक कल्ला एक इला है और एक रहनुमा है इला को पूजिए रहनुमा से पूजिए इला को पूजिए इला को पूजना है रहनुमा से पूछना है दोवां दिया दोवां दा ही बन के रही जिवें जान च दो ने इवें ईमान विच भी और मैं कुर्बान जावां जड़ा रहनुमा रब्बे कायनात ने अता कीता मेरा पैगाम मुकम्मल हो रहा है रहनुमा ऐसा मिल गया खालिक कायनात फरमा रहे हैं फरमाया या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निही व सिराजम मुनीर फरमाया मेरे प्यारे नबी असा तुहानू गवाह बनाए असा तुहानू शाहिद बनाया और मुबश्शिर बनाया खुशखबरियां देने वाला और नज़ीर बनाया लोकां नू रब दे अज़ाबां तो अल्लाह दे गुस्से ते कहर ते गज़ब तो डराने वाला बनाया वदाइयन इलल्लाहि बिइज़निही अल्लाह दे हुक्म नाल लोकां नू अल्लाह वल बुलाण वाला बनाया जिथे सारियां ड्यूटियां बयान कीतियां ना सोनिया ए मनसब ए ड्यूटियां ए ओहदे और ए तुहानू असा रैंक अता कीते ने ए जिम्मेदारियां लगाइयां नाल फरमाया व सिराजम मुनीरा ते मैं सोहना भी रज के बनाया तरतीब देखो कुरान दी
اور اسلوب دیکھو سراجم منیرا ادا مانا نا روشن تے چمکدا سورج پر سورج دا حسن کملی والے دے حسن دے سامنے ماں تے چاند دا نور مصطفیٰ دی روشنی پاک پیغمبر دے حسن و جمال دے سامنے حضرات یہ بھی بے نور ہے میں قربان جاواں سراجم منیرا روشن سورج بنائے روشن سورج یہ ہے رہنما جدے ذریعے رہنمائی ملے فرمایا سراجم منیرا روشن سورج حسن و جمال بل بھی اشارہ ہے پاک پیغمبر دیاں رہنمائیاں امام کائنات دی رشد و ہدا بل بھی اشارہ ہے بزرگاں نے مثال دینی پریا بازار ہوئے دوپہر دا ویلا ہوئے یا چٹیل میدان ہوئے یا گھر دا سین ہوئے کسی بندے دا روپیہ ڈگ پوے سکہ ڈگ پوے تے انہوں لبن واسطے دوپہر دا ویلا سورج سر تے یا پوری آب و تاب نال چمک دے پیا سورج دیاں کرنا ہر چیز تے پہ رہیاں ہر چیز روشن اور اے روپیہ لبن واسطے دیوا بال کے لے آئے دوپہر دا ویلا روپیہ لبن واسطے پیسہ لبن واسطے اپنی چیز گری ہوئی لبن واسطے کی بال کے لے آئے دیوا دسو دیوا اسی پنجابی جنا ساڑھے عام طور دے کیا جاندہ ہے کسی بندے نو نا ڈی گریڈ ڈی والی جاؤ دیویا دیوا بال کے لے آئے روپیہ لبن واسطے فرمانا اوہ دین ہندیاں جو دیوا والے دین ہندیاں جو دیوا والے احمق اس نو کہیے تے احمد ہندیاں جو مرشد ڈھونڈے اس دا نام کی لئیے آمینہ دلال دی موجودگی دی اندر سراج منیر دی موجودگی دی اندر ایسا سورج ہے سیدہ عائشہ کہنیاں لنا شمس وللآفاق شمس ایک سورج ساڑھا ہے ایک سورج آسمان ہے شمسی خیر من شمس السماء میرا سورج آسمان دے سورج نو بہتر ہے کیوں الشمس تطلع بعد فجر وشمسی طالع بعد العشاء آسمان دا سورج فجر تو بعد طلوع ہوندا ہے اور میرے سورج دیاں کرنا عشاء تو بعد بھی پھیلیاں رہندیاں نے اے سورج ہے سراجم منیرا اللہ نے اے سورج عطا کیتا ہے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ اپنی محبت دے موتی پرونے اور فرمانا جنیا آمینہ نے تے منیا مومنہ نے سنا دے ان ہے اخیر ہی جے ان تسی اخیر پہلو نہ کر دیا توجہ رکھنا محبت دینا جنیا آمینہ نے تے منیا مومنہ نے کائنات نو سخدا سا آیا جگ چمکیا سورج دی روشنی تھی جگ چمکیا سراج منیرا جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیا نظر نہ آیا اور کئی پھول پہ دولتاں شوکتاں تے کئیاں کرسیاں بین دا چاہ آیا حسین ریس نہیں تیرے مقدرہ دی تیری ونڈ احمد مجتبہ آیا میں قربان جاواں محبوب آئے ہیں کون محبوب ہے خالق کائنات نے صفتاں او خوبیاں عطا کیتیاں جے میں وینا او دے کردار وال ایڈا سچا کوئی نہیں جے وینا او دی گفتار وال ایڈا سچا کوئی نہیں جے وینا او دی شکل وال ایڈا سونا کوئی نہیں جے وینا او دی عقل وال تے ایڈا سیانا کوئی نہیں اور سیانا پتہ کڈا کو میری سرکار دی عمر سی اجے 35 سال اجے نبوت دا اعلان اس تو 5 سال بعد کرنا ہے 35 سالہ دا کڑیت جوان میرا سونا مصطفیٰ صلی اللہ پڑھ چھڑو ایک بری ٹھنڈ پا دیو محمد جاگ کے بہنا ہے سامنے فرنٹ تے بہ کے نا سوئی دا نہیں ہوندا ڈرائیور نو بھی نیند آ گئی تے جے ڈرائیور سو جائے توجہ روے کی نشان اجے اعلان نبوت نہیں کیتا کہ بارشاں پینیاں نا مکہ شہر سارا پانی آ کے بارشاں دا جمع ہو جانا بیت اللہ دے سین وہ مطاف اج بھی نا پورے مکے دی سب تو نیویں جگہ
سارے مکے دی سب تو نیویں جگہ وہ کعبۃ اللہ والی جگہ جتھے طواف ہوندا ہے نا مطاف کتنی سیڑھیاں اتر کے آئی دے اللہ تانوں ساریاں نوں ویکھنا نصیب کرے اللہ اتھے لے جائے اللہ حاضریاں نصیب فرمائے اللہ پاک اپنی رحمت دے نال بار بار بلائے پانی کھلوتا رہنا کنے کنے دن پانی کھلوتا رہن نال کعبۃ اللہ دیاں دیواراں نوں تریڑاں پے گئیاں دراڑاں پے گئیاں قریب ہے کہ کعبہ دی عمارت گر جائے اور مشرکاں نے جڑے وچ اپنے بت رکھے نے معبود رکھے نے نعوذ باللہ جھوٹے الہ رکھے نے انہاں دیاں لتاں باواں ٹوٹ جان کہن لگے انہوں گرا کے نویں سرے تعمیر کرو قبل اس دے کہ ایک خود گر جائے اور ساڑھا نقصان ہو جائے ساڑھے رب ٹوٹ پاج جان تے انہاں نو بچاؤ جو میں قوم ابراہیم نے کیا سی نا انصرو آلہتکم اپنے ربان دی مدد کرا جی انہیں صاحب جو میں قوم ابراہیم نے کیا انجی یہ بھی کہنے لگے بچاؤ کہنے لگے نویں سرے تعمیر کرو لگ پہ تعمیر کرن جدو بنیاداں کعبۃ اللہ دیاں نیاں باہر آئیاں نا تے مقام آیا حجر اسود رکھن دا اللہ سب نو زیارتاں بھی کرائیں تے بوسے بھی نصیب بار بار جاؤ بوسے لو حجر اسود رکھن دا مقام آیا نا تے ایک چودھری اگیا لو جی تسی پرا ہو جو اے پتھر میں رکھنے ایک دوجہ آگیا کہنے لگا نہیں حق ساڑھا بن دے ایک تیسرا آگیا کہنے لگا کیوں اسی کعبے دے متولی قریب انہاں دی جنگ چھڑ جائے چھوٹی چھوٹی گل تو لڑن والی ہے قوم کبھی پانی پینے پلانے پہ جھگڑا کبھی گھوڑا آگے دوڑانے پہ چھوٹی چھوٹی گل تو لڑن والے قریب انہاں دی جنگ چھڑ جائے ایک بندہ سیانا کھلوتا کہنے لگا لوگو لڑ نہ پہ آجے میں ایک مشورہ دینا جے میرے مشورے تے عمل کرو گے تے مسئلہ کہنے لگے مشورہ کی کہنے لگے اسی سارے بیٹھے ہیں بیت اللہ دے سینے ابن حشام انج لکھیا اور بعد روایت کہنے لگے اگلے دن صبح لیکن زیادہ بہتر اور زیادہ مضبوط روایت ہے اسی سارے بیٹھے ہیں کعبۃ اللہ دے سینے اٹھ کے بندہ باہر جائے کوئی نہ باہروں اپنی مرضی دا بندہ بلائے کوئی نہ انتظار کرو جیڑا بھی باہروں سب تو پہلوں آ گیا اج سمجھو وہ آپ نہیں آیا بلکہ گھر والے نے بلایا جیڑا بھی آ گیا وہ ساڑھا فیصل ہوئے گا وہ ساڑھا جج ہوئے گا وہ جو فیصلہ کرے وہ دیتے سارے راضی کہنے لگے گلتی ٹھیک ہے جیڑا بھی آئے گا غیر جانبدار ہوئے گا ڈنڈی نہیں مارے گا کسی ایک پارٹی دی طرفداری جو بھی فیصلہ کرے ادھروں انہاں دیاں نظران لگ گئیاں مکے والیاں دیاں نگاہاں بیت اللہ دے سین دے دروازے ویکھو کیڑا ہوندا ہے کون آئے گا ادھروں انہاں دیاں نگاہاں لگ گئیاں تے عرش تو کملی والے محبوب دیاں ڈیوٹیاں لگ گئیاں اللہ نے دل وچ گل پائی میرے محبوب نبی اٹھے چلے سین حرم وال قدم مبارک باہر دے دروازے تو اندر رکھیا دیکھیا چودھری تک دینے پہ فرمایا سردارو خیر تے ہے نا کیویں انتظار دیاں نظراں تک دیو پہ سارے مکے والے کہن لگے لو مسئلہ حل ہو گیا لو کم بن گیا کیوں اے جڑا آیا ہے کوئی اور نہیں آیا ھذا الامین رضینا ہو اے امین آگے ہے جو بھی فیصلہ کرے گا اسی یہ دے فیصلے تیرا دیا میری سرکار قریب آئے اے جے صادق اے جے امین عمران خان صادق و امین نہیں نواز شریف صادق و امین نہیں کوئی تیجا چوتھا صادق و امین نہیں صادق و امین رب نے بنایا تے مصطفیٰ نو بنایا پاک پیغمبر قریب آئے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے مسئلہ بن گیا حجر اسود رکھن تو تنازع بن گیا فیصلہ ہوئے ہیں جڑا باروں سب تو پہلوں آئے گا وہ ساڑھا فیصلہ کرے گا سونے تو ہی آئے ہیں کہ ساڑھا فیصلہ کر دے میرے محبوب نے گل سنی فرمایا بس یہ تے گالی کوئی نہیں کہنے لگے اسی لڑن مرن لگے ہیں تو کہنے گالی کوئی نہیں فرمایا ایک چادر بچھاؤ ہونے مسئلہ حل ہو جائے گا چادر بچھائی میرے محبوب نے فرمایا پتھر اٹھا کے چادر پہ رکھ دیو پتھر رکھ دیتا گیا فرمایا سارے چودھری سارے سردار اگے آ جو جڑا بیٹا اپنے آپ نو حقدار سمجھ دے نا پتھر رکھن دا وہ اگے آ جو سارے چودھری آگے فرمایا یہ چادر نو کنارے ہیں تو پکڑ لو چادر پکڑی فرمایا نو اٹھاؤ چادر نو اٹھایا جا رہے ہیں چادر نو بلند کیتا جا رہے ہیں میں قربان جاواں جدوں یہ پتھر زمین تو بلند ہو کے مقررہ جگہ دے برابر پہنچیا جتھے اج حجر اسود پہ ہے جدوں
اس جگہ دے برابر پہنچیا تے میں دس رہا ہاں میرا سیانا نبی کائنات دا سب تو بڑا دانا سب تو بڑا زیرک ذی شعور جتھے عقلاں دا اختتام ہے جتھے سمجھا دیاں جناب حداں نے اتھوں عقلاں شروع جدیاں ہو رہی ہیں میرا سونا مصطفیٰ میرا سیانا نبی میری سرکار فرمان لگے ادھر ویکھیا جے میرے وال سارے چودھریاں نے چادر پڑی ہے فرمایا وہ چودھریوں تے سردارو ہن تواڈے ہاتھ تے ویلے نہیں جے آنکھوں تے پتھر میں ہی رکھ دیا حجر اسود میں ہی رکھ دیا سارے چھپ کر کے کلوتے میری سرکار نے پتھر اٹھایا یہ دی جگہ تے جتھے آج پہ ہے یہ تے نصب کر دیتا حضرات غور کرے آجے فضا بھی مسکرا اٹھی جو فلسفیوں سے حل نہ ہوا اور اقدوروں سے کھل نہ سکا وہ رازق کملی والے نے سمجھا دیا چند اشاروں میں نیویاں پاکے کھلوتے مکے والے زبانے آلڑ کے دوجے نو کہنے نے محمد کو سمجھے تھے ہم بھولے بھالے محمد کو سمجھے تھے ہم بھولے بھالے مگر یہ تو نکلے جہاں سے نرالے میں قربان جاواں پوری کائنات سب تو زیادہ سیانا میرا سونا مصطفیٰ سب تو بد کے سونا میرا سونا مصطفیٰ اے رب نے رہنما عطا کیتا ہے جنہ منیا انہاں دے چہرے روزے قیامت چمکدے ہون گے جنہ نہیں منیا فرمایا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ ہتھاں تے چک مار دے ہون گے دندیاں کٹ کٹ کھاندے ہون گے افسوس دی کیفیت یوم يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی مکان الشیطان للانسان خذولا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا روندے ہونگے ہتھاں تے چک وڈ وڈ کھاندے ہونگے اے افسوس دی کیفیت ہے افسوس دا مقام ہے ہائے افسوس اللہ دے نبی نو چھڑ کے کسی ہور دی نسبت کیوں لگائی اللہ دے پیغمبر نو چھڑ کے کسی ہور دے پیچھے کیوں لگے آج کسی نو حدیث رسول دکھائی جائے نا وہ کہنا حدیث تو ایسے ہی ہے لیکن آپ کو پتا ہے ہم فلاں امام صاحب کے ماننے والے ہیں ہم دین پہ اسی طرح چلیں گے جیسے دین میرے امام نے سمجھا جیسے دین میرے فقیہ نے سمجھا جیسے دین میرے بڑے اکابرین نے سمجھا ہم دین کو اس طرح مانیں گے ٹھیک ہے حدیث رسول بھی ایسے ہے لیکن ہم اپنے امام کے فتوہ کو چھوڑ نہیں سکتے اللہ دی قسم روزے قیامت روندے ہونگے ہتھاں چک وڈ وڈ کھاندے ہونگے پر اس دن دا رونا فائدہ دے سکدا اس دن دا رونا بیکار اس واسطے آؤ 100 ہاتھ رسہ تے سرے تے گنڈ آخری گالے میرا پیغام ہے سونے ہو اس سونے دے پیچھے لگ جاؤ جدی زبان سونی جدیاں اکھاں سونیاں جدا چہرہ سونا جدیاں زلفاں سونیاں جدا کردار سونا جدی گفتار سونی جدی ذات سونی جدی بات سونی جدی سنت اور طریقہ سونا جدا قول تے حدیث سونی اور جس پاک پیغمبر دی زندگی اعلان نبوت تو پہلوں بھی سونی اعلان نبوت تو بعد بھی سونی جدا بچپن سونا جدا لڑکپن سونا جدی جوانی سونی جدا بڑھاپا سونا جدے سفر سے حضر سونے جدی خلوت تے جلوت سونی اور جدا جہاد سونا اور جدی للکار سونی جدی دعوت و تبلیغ سونی میں قربان جاواں سونا کڈا کو سونا جدو جناب حلیمہ سعدیہ اپنے قبیلے وچ لے کے آئیاں بنو سعد وچ بیبیاں کر کر گلاں کردیاں ایک دوجے نوں آندیاں نے نہیں جیڑا بچہ حلیمہ لے آئی ہے تو ویکھیا ہے ایک دوجے نوں بیبیاں جنہیں ویکھیا نا وہ کہندی ہے وہ دسدی ہے دوجیاں نوں کہ میں کی ویکھیا ہے سبحان اللہ تے جنہیں نہیں نہ ویکھیا وہ آندی نہیں جلدی کرو مینوں بھی وکھا کے لے آؤ یہ ہو جیا بچہ ایڈا سونا بچہ ایک دوجے نوں کہہ رہی ہیں نی آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے
نی آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے اور پتہ دے کہ ہو جیا بچہ حلیمہ سعدیہ لے کے آئی نی سنے آئے ہس دیتی دن چڑھ جاندہ ہے جدے اندر لو ہوئیے او بولے نی سنے آئے ہس دیتے دن چڑھ جاندہ ہے انگلی اٹھا کے او چن نو ہی لاندا ہے انگلی اٹھا کے او چن نو ہی لاندا ہے ایڈا با کمال ایڈا با کمال سعدیہ دے گھر میں کھڑتے چلیے ہر قربان جاواں کہن لگیاں حلیمہ تے بالکل ماڑی ایدے کوڑ تے شے کوئی نہیں جی پر سنے ہے جدر دا مکیوں یتیم لے آئیے حلیمہ دے دینی بدل گئے نے تے کی بنے ہیں کہ نیاں نے نی سنے آئے ہون تے ہو پیسہ بھی نکال دی پتہ کرو ہون تے او دیوا بھی نہیں بال دی نی پتہ کرو ہون تے او دیوا بھی نہیں بال دی اے سب جمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے پوری کائنات وچ سب تو زیادہ سونا سب تو زیادہ سونا کون آنکھو داڑی والا میں دسیا نا جدی زبان بھی سونی جدے چہرہ بھی سونا جدہ سینہ بھی سونا جدہ کردار بھی سونا جدے خسائل بھی سونے جدے مناطب بھی سونے جدے مناقب بھی سونے جدیاں شانہ عظمتہ دی حد کوئی نہیں ایک صفت رہ گئی صفتہ تے اور بھی بڑیاں نے نا اے جڑیاں نمایاں دسنا میں پیا سب تو سونا کون آنکھو داڑی والا لگ جائے نا پتا اللہ دی قسم داڑی والا پوری کائنات وچ سب تو زیادہ سونا ہے میرا پرا جے داڑی مناندہ ہے نا تے اس واسطے مناندہ ہے کی لگا کوئی اس تو تے نہیں نا چہرہ تبدیل کردہ چہرے دی ڈینٹنگ پینٹنگ اس تو تے نہیں نا کراندہ کہ میں کوجا لگا میں پیڑا لگا داڑی منان والا داڑی کٹان والا داڑی دی کانٹ چھانٹ کرن والا اس تو کردہ ہے کہ میں سونا لگا سونیا تو اپنے عمل دے نال کتے گستاخی نہ کر دیویں اللہ دی قسم داڑی کٹان والا سونا نہیں ہو داڑی منان والا سونا نہیں پوری داڑی صاف ستری کر کے سونی ودا کے رکھن والا کائنات وچ سب تو زیادہ سونا سب تو سونا داڑی والی سونے بن جو جے کر لو سنت منظور چہرے ہو جان نورو نور جنت حاصل دوزخ دور نال پیار بلان حضور چڑھ جاؤ بیڑے پر لو پور جنت باغ بہشت قصور بنے کھڑی اڑی کے ہور ہائے ہوئے ایویں نہیں لبنی پورا واسطے تیاری کر کے جاؤ جے 5 وقت دیاں نمازاں با جماعت رمضان دے روزے سنت دے پیکر حیا دے پیکر اخلاق دے پیکر بن کے جاواں گے پورا استقبال کرن گیاں نہیں تے ہورے تے وٹ دے پے اللہ اپنی رحمت دے نال صحیح معنی دے اندر سر تو لے کے پیراں تک محبوب کائنات دی محبت دے رنگ وچ رنگ جان دی اللہ توفیق عطا فرما دو ہی نے دو ماں دے ہو دو ماں دے بن کے رہا جے جان میں بھی دو ایمان میں بھی دو جان میں ایک ماں ہے ایک باپ ہے ایمان میں ایک الہ ہے ایک رہنما ہے الہ کو پوجنا ہے رہنما سے پوچھنا ہے جدی جان چ تیجا رلیا چگا او دا بھی گلیا جدے ایمان چ تیجا رلیا چگا او دا بھی گلیا جان چ تیجا رل جائے لوکی حلال دا نہیں کہندے تے جڑا ایمان وچ اللہ تے رسول تو بعد تیجا رلا لے قرآن کھول کے ویکھو حلال دا او بھی نہیں جے رہندا مثال بھی رب نے نبی نوح دے پتر دی دتی فرمایا سانو پتہ ہے پتر تیرا ہے خون تیرا ہے نطفہ تیرا ہے پر اللہ تے رسول تو بعد خرے کنے کوئی ایمان وچ رلا لے میں رب کہہ رہا انہو لیس من اہلک اے تیرا ہے
یہ تیرا ہے ہی نہیں، تیرے اہل بچوں ہی نہیں. جدی جان چ تیجا رلیا تاویں چگا گلیا، جے ایمان چ تیجا رلیا تے تاویں چگا. اللہ اپنی رحمت دے نال دوواں نو کافی سمجھ دیاں زندہ رہن دی توفیق عطا فرما، توحید و رسالت دی گواہی تے عملی طور تے اظہار تے اور اس تے خاتمہ نصیب فرمانا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. ہاں جڑے بھائی زبیر صاحب اللہ پاک نے انہوں نے بیٹا عطا کیتا ہے، بھائی اسلم صاحب نے اللہ نے بیٹا عطا کیتا ہے. دعا کرو اللہ انہاں بچیاں نو دیندار بنائے اور انہاں والدین واسطے دنیا آخرت دے اندر باعث عزت، باعث کامیابی اور مبارک بنائے. بھائی زبیر دے بھائی انہوں نے کی نام انہوں نے بھائی او بے اولاد نے، دعا کرو اللہ انہوں نیک اولاد عطا فرمائے. حجی انہوں صاحب دے صاحبزادے محترم مولانا محمد زبیر صاحب انہوں نے بھائی عمیر صاحب ایکسیڈنٹ ہویا انہوں دا، حجی صاحب دے صاحبزادے دعا کرو اللہ تعالیٰ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے. دیگر بیمارہ فوشدان سبھی اللہ اپنی رحمت کرے. سبحانک اللہم و بحمدک.